تو پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں صدیق اکبر ویکھ کے کہندے ہون گے مکھ چاند بدر شاہ شانی متھے چمکے لاٹ نورانی کالی زلفت اکھیں مستانی مخمور اکھیں مدد صدیق اکبر ویکھی جا رہا تھے ویکھی جا رہا تھے ویکھی جا رہا تھے میں ہون ایتھی رکھاں گل تو صدیق اکبر میرے نبی دا رخ انور ویکھی جا رہا تو دل چ خیال پتہ کی کر دینا بابا بلے شاہ دی زبان وچ تے فرماندے نے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے پر اج میں مکھ ویکھاں تیرا میاں صاحب کل چلیے ہون میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے در مرشد دا در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا تقوی رکھیں صدیقہ والا تے چل دوا رام لیے تے جے اعلیٰ حضرت دی زبان چاکاں تے فرماتے نے حاجیوں شہنشاہ